تمام خواتین و حضرات، اپنے بیماراں واسطے، پریشاناں واسطے، فوت شدگان واسطے، بلکہ پورے عالم اسلام واسطے خصوصی دعا فرماؤ۔ اللہ کریم سب تے اپنی رحمتاں فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم انا نشہد بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ یا حی یا قیوم برحمتک نستغیث، حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولا ونعم النصیر۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ ساری دنیا آخرت بہتر فرما۔ اللہ سانو دین و دنیا دیا نعمتاں عطا فرما۔ اللہ دنیا آخرت دیا کامیابیاں نصیب فرما۔ اللہ سانو دین دی عقیدے دی توحید دی سمجھ عطا فرما۔ اللہ سانو سارے پانچ وقت دے پکے نمازی بنا۔ اللہ سارے اہل و عیال بیوی بچیاں نمازی بنا۔ اللہ سارے بہناں بھائیاں نمازی بنا۔ اللہ سارے یاراں دوستاں نمازی بنا۔ اللہ جب تک زندہ رکھی اسلام تے زندہ رکھی۔ اللہ جدو موت ہے ایمان والی موت ہے، اللہ مرتے وقت کلمہ شہادت پڑھن دی توفیق عطا فرما۔ اللہ سدا خاتمہ ایمان تے فرما۔ اللہ جتنے مسلمان بیمار نے اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ کئی بیمار، کئی ہسپتالاں اندر بیمار، اللہ سے روحانی بیمار، جسمانی بیمار، اللہ سارے تمام بیماراں نو اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ کئیاں دے والدین بیمار، کئیاں دے بہناں بھائی بیمار، اللہ کئیاں دے بچے بیمار، اللہ اپنی رحمت نال سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ اس عید دے اجتماع دے اندر جو مرد و خواتین بیمار نے، اللہ اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ دکھی بندیاں دے دکھ دور فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما۔ اللہ جو کاروباری پریشان نے اچھے روزگار عطا فرما۔ اللہ اپنے بندیاں نو رزق حلال وسیع عطا فرما۔ اللہ دنیا تے کسے بندے دا محتاج نہ بنائی۔ اللہ سب نو اپنی رحمت دے خزانے جو رزق حلال وسیع عطا فرما۔ اللہ جنہاں نو قربانیاں دے جانور عطا کیتے، اللہ انہاں دیاں قربانیاں قبول فرما۔ اللہ جڑے بیچارے دل کردا ہے توفیق نہیں، اللہ انہاں نو بھی توفیق عطا فرما۔ اللہ قربانیاں کرنے والیاں نو نہ کرنے والیاں تک گوشت پہنچان دی توفیق عطا فرما۔ اللہ تمام مقروضاں نو قرضے ادا کرن دی توفیق عطا فرما۔ اللہ جنہاں کو اپنے کاروبار نہیں اچھے روزگار عطا فرما۔ اللہ سانو برکت والا، اللہ برکت والا رزق حلال وسیع عطا فرما۔ اللہ جنہاں کو اپنے گھر نہیں اپنے گھر والی نعمت عطا فرما۔ اللہ جو اولاد دی نعمت تو محروم رہے، اللہ اولاد نرینہ عطا فرما۔ اللہ جنہ بہناں دیاں جنہ بیٹیاں دیاں گوداں خالی نے، اللہ اپنے رحمت نال اولاد نرینہ عطا فرما۔ اللہ جنہاں نو صرف بیٹیاں ہی دتیاں نے، اللہ نیک بیٹے بھی عطا فرما۔ اللہ کئی والدین نے جنہاں دیاں بیٹیاں جنہاں دے بیٹے اولاد دی نعمت تو محروم نے، اللہ سب نو اولاد نرینہ عطا فرما۔ اللہ جنہاں نو اولاد دتی انہاں دی اولاد نو نیک بنا۔ اللہ ساڈیاں اولاداں نو ساڈا فرما بردار بنا۔
اللہ ساڑیاں اولاداں ساڑیاں اکھاں دی ٹھنڈک بنا اللہ ساڑیاں اولاداں دنیا آخرت دے اندر ساڑی عزت اور ساڑی نیک نامی دا سبب بنا اللہ جنہاں بیٹیاں دیتیاں اللہ انہاں بیٹیاں دے نصیب اچھے فرما اللہ جو بہنہ بیٹیاں دے رشتیاں دی وجہ تو پریشان دے اچھے پیدا فرما اللہ سب دیاں بہنوں اپنے گھر اندر امن و سکون نصیب فرما اللہ جو جیلوں دے اندر مقدمات اندر پھنسے نے اللہ رہائیاں عطا فرما اللہ مظلوماں قیدیاں اللہ رہائیاں نصیب فرما اللہ جڑے تیرے بندے دنیا تو چلے گئے اللہ جو فوت ہو گئے انہاں دی بخشش فرما اللہ جڑے ساڑے پیارے اللہ ساڑے تو جدا ہو گئے تے تیرے حضور پہنچ گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ ساڑے فوت شدگان دی مغفرت فرما اللہ جنہاں دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دے ماں پیاں دیاں قبراں جنت دے باغ بنا دے اللہ جنہاں دے والدین دنیا تو چلے گئے دوویں یا ایک ہستی اللہ انہاں دے ماں پیاں دیاں قبراں جنت دے باغ بنا اللہ میرے ابو جان نو جنت دے اندر اللہ مقام نصیب فرما اللہ جنہاں دے باپ دنیا تو چلے گئے اللہ انہاں نو جنت چ اللہ مقام عطا فرما اللہ جنہاں دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں اللہ جنت چ اللہ مقام نصیب فرما اللہ اس عید دے موقع دے اللہ عید والے دن ساڑے کوئی اس تو بہتر عیدی اپنے والدین واسطے اور کوئی نہیں اس تو بہتر تحفہ کوئی نہیں اللہ ساڑے والدین دی بخشش فرما اللہ انہاں دیاں قبراں جنت دے بغیچے بنا اللہ انہاں قبراں دے اندر جنت دیاں ہواواں نصیب فرما اللہ انہاں دیاں قبراں اندر جنت دے بستر بچھا دے اللہ انہاں جنت دے لباس پہنا دے اللہ انہاں دیاں قبراں وال جنت دی طرفوں کھڑکیاں دروازے کھول دے اللہ انہاں دیاں قبراں جنت دیاں کیاریاں بنا دے اللہ سارے والدین دے درجات بلند فرما اللہ جنہاں دے والدین زندہ نے دوویں یا ایک کستی اللہ صحت و سلامتی والی لمبی عمر عطا فرما اللہ جنہاں کول ماپے ہے نے اللہ اور اپنے ماپیاں دی عزت خدمت قدر کرن دی توفیق عطا فرما اللہ پوری دنیا دے مظلوم مسلماناں دی مدد فرما فلسطین دے کشمیر دے برما دے دیگر ممالک دے اللہ جو مظلوم مسلمان نے انہاں دی مدد فرما اللہ ساڑے شہداء دیاں شہادتاں قبول فرما اللہ پوری دنیا تے اسلام دا غلبہ فرما اللہ کفر کو نیست و نابود فرما اللہ مجاہدین جتے جتے تیرے رستے دے اندر جہاد کر رہے ہیں اللہ انہاں دی امداد فرما اللہ انہاں دیاں حفاظتاں فرما اللہ جنہاں جاناں قربان کر دیا اللہ انہاں دیاں قربانیاں قبول فرما اللہ پوری دنیا تے اسلام دا غلبہ فرما اللہ پوری دنیا تے اسلام دا بول بالا فرما اللہ کفر اور اہل کفر نو نیست و نابود فرما اللہ مسجد اقصی بیت المقدس اور فلسطین نو رہائی آزادی نصیب فرما اللہ مسجد اقصی نو آزادی نصیب فرما اللہ اسلام اور اہل اسلام نو عزت اور غلبہ نصیب فرما اللہ ساڑے وطن عزیز پاکستان دی حفاظت فرما اللہ پاکستان نو اندرونی بیرونی دشمنوں کو محفوظ فرما اللہ وطن عزیز پاکستان نو تا قیامت آباد فرما اللہ میرے وطن عزیز دے محافظاں دی حفاظت فرما اللہ میرے پاکستان دے اداریاں دی حفاظت فرما میرے پاکستان دے جواناں دی حفاظت فرما اللہ ساڑی فوج ساڑی رینجر ساڑی پولیس ساڑے ادارے اللہ جو وطن عزیز دے محافظ نے اللہ انہاں دیاں حفاظتاں فرما اللہ کئی ایسے ساڑے جوان جو عید دے موقع دے بھی اپنے گھر اور اہل و عیال تو دور اللہ ساڑی سکورٹی واسطے کھڑے نے اللہ انہاں دیاں حفاظتاں فرما
اللہ پاکستان دے محافظہ دیاں حفاظتاں فرما اللہ پاکستان نو تا قیامت آباد فرما اللہ پاکستان نو برباد کرنے والیاں نو برباد فرما اندرونی بیرونی دشمناں نو اللہ تباہ و برباد کر دے اللہ پوری دنیا دے مظلوم مسلماناں دی مدد فرما اللہ اسلام اور اہل اسلام نو غالب فرما اللہ سانو خوشحالیاں عطا فرما اللہ وطن عزیز پاکستان اندر اسلامی قانون دا نفاذ فرما اللہ تیرے بندے تیریاں بندیاں عید پڑھ کے تیری بارگاہ جات بلا کے بیٹھے نے اللہ جڑیاں آسامی دان دل چ لے کے بیٹھے نے ساریاں ہی پوریاں کر دے اللہ کسے نو خالی نہ موڑی اللہ سب دیاں چولیاں پر دے میں نہیں جاندا اللہ تو جاننا ہے جو تیرے کو سوال کرتے نے جڑیاں آسامی دان دل چ لے کے بیٹھے نے اللہ ساریاں ہی پوریاں کر دے اللہ سانو بار بار مکے مدینے دی حاضری نصیب فرما اللہ سانو بار بار حج عمرے دی سعادت عطا فرما اللہ سانو اپنے اہل و عیال دے نال اپنے گھر دی حاضری نصیب فرما اللہ مرن تو پہلا اللہ ہر کلمہ پڑھنے والے نو ضرور مکے مدینے دی حاضری نصیب فرما اللہ بار بار نصیب فرما اللہ جنہیں اس سال حج کیتا ہے اللہ قبول فرما اللہ اگلے سال حاجیاں دی لسٹ اندر ساڈا نام بھی شامل فرما اللہم اقضی حاجاتنا وحاجات مسلمین اللہم اقضی حوائجنا وحوائج المسلمین اللہ اپنے گھر نوں تا قیامت آباد فرما اللہ انہوں بناؤن والے آدھے جنت محل بنا اللہ جنہوں آباد کر دے دنیا تو چلے گئے اللہ انہوں جنت اللہ مقام عطا فرما اللہ جنہیں اس گھر دی خدمت کر رہے ہیں اللہ انہوں دی خدمت قبول فرما اللہ مزید توفیق عطا فرما اللہ اپنی رحمتاں اور برکتاں عطا فرما اللہ جو منگیا عطا کر دے جو نہیں منگ سکے سانو لوڑے اللہ سانو بن منگیا ہی عطا فرما اللہم اقضی حوائجنا وحوائج المسلمین ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین میری طرف تمام حضرات اہل اسلام بہت بہت عید مبارک تقبل اللہ منا و منکم صالح الاعمال
Thank you.